نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین صدق اللہ مولانا العظیم مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم والحبیب الذی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مدى یا واسع الکرم۔ ایک دو مرتبہ محبت دے نال درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ واجب الاحترام صدر محفل جگر گوشہ شہید اہل سنت صاحبزادہ والا شان جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ نوری صاحب دامہ اقبالہ و شرفہ، معزز طلباء کرام، علماء کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں طالب علم واسطے ایک بڑے اعزاز دی بات ہے کہ آج پھر اپنی مادر علمی جامعہ قادریہ رضویہ ادی اس سالانہ 12 روزہ محافل میلاد دے اس شیڈول وچ ایک دفعہ پھر حاضر ہونے دی توفیق و سعادت حاصل ہوئی۔ رب العالمین دے حضور التجاء و التماس ہے کہ رب العالمین اس نشست نوں اور اس حاضری نوں اپنی بارگاہ لیا قبول و منظور فرمائے اور سانو سن کے سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ مینوں پتہ ہے کہ ایتھے سارے احباب اردو وچ تقریر کردے نے تو میں کئی سالوں تو پہلے اجازت لے گیا پنجابی دی تقریر دی، تو اس واسطے میں آج پنجابی وچ ہی کوئی تقریر عرض کرنے دی سعادت حاصل کراں گا۔ رب العالمین حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ اشتہار دے مطابق موضوع آپ نے پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی نورانیت دے حوالے نال اج انشاءاللہ عرض کرنے دی سعادت حاصل کراں گا۔ اپنے موضوع اگے چلانے واسطے قرآن پاک دی ایک معروف آیہ کریمہ پڑھنے دی سعادت حاصل کی تھی۔ رب العالمین نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، فرمایا تحقیق تواڈے وال آیا ہے ایک نور تے ایک کتاب مبین۔ قد حرف تحقیق جا ماضی ہے، ماضی اتے جدو حرف قد آ جائے تے ادا مطلب ماضی قریب ہو جاندہ ہے۔ اور اگر میزان و صرف دے حاشیے بھی تسی پڑھو گے تو لکھیا ہوئے گا کہ اس نو ماضی قریب کیوں کیا جاندہ ہے؟ انو ماضی قریب اس واسطے کیا جاندہ ہے کہ حال دے قریب ہوندی۔ کدے قریب ہوندی؟ حال دے قریب ہوندی۔ تو ماضی قریب نو اس واسطے ماضی قریب کیا جاندہ ہے اے حال دے قریب ہوندی ہے۔ گویا رب العالمین نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتے آپ دی نورانیت نو ذکر کر دیا ماضی قریب دے سیگے استعمال کر کے یہ دسیا اور یہ سمجھایا کہ ہر آن والی امت، ہر آن والا امتی یہ محسوس نہ کرے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت نو تے کئی سال گزر گئے نے، آپ دا فیضان پتہ نہیں کیویں ساڈے تک پہنچدا ہوے گا، آپ دی نورانیت پتہ نہیں کیویں تک پہنچدی ہوے گی، بلکہ رب العالمین نے ماضی قریب دے سیگے استعمال کر کے جڑے حال دے قریب ہوندے نے یہ گل سمجھا دیتی کہ صبح ازل تو لے کے صبح قیامت تک کوئی امتی کسے بھی زمانے میں چاہے انہوں انجی لگے گا جی میں میرے نبی دا نور ہونی آیا ہے۔ انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نورانیت آپ دی ذات آپ دا فیض اپنے کول محسوس ہوئے گا بشرطے کہ دل دی دنیا روشن ہوئے، نبی پاک نہ محبت دا تعلق مضبوط ہوئے، پھر پاویں او ہزارہ میل پاکستان وچ بھی رہندا ہوئے نبی پاک مدینہ منورہ تو اپنے امتی تے نظر کرم فرما دے۔ فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، آیا ہے اللہ دی طرفوں تے آیا کی ہے ایک نور تے ایک کتاب مبین۔ بعد نے کیا جی نور تو مراد بھی کتاب ہے،
تے کتاب مبین تو مراد بھی کتاب ہے. میں کیا عقل اس گل نو تسلیم نہیں کر دی؟ جدو نور تو مراد کتاب مبین ہو گئی، نور تو مراد کتاب ہو گئی، پھر الگ کتاب مبین ذکر کرنے دا کوئی مقصد، کوئی معنی، کوئی مفہوم عقل اس گل نو تسلیم نہیں کر دی. اور درمیان میں جیڑی واو عاطفہ ہے، واو عاطفہ اس چیز نو بیان کر دی کہ ماں قبل چیز اور ہے، ماں بعد چیز اور ہے. کیوں؟ مطوف اور مطوف علیہ وچ مغایرت ہوندی، اون دے وچ مغایرت تے چیز دسدی ہے کہ پہلی آن والی چیز کوئی اور ہے، دوجی آن والی چیز کوئی اور ہے. میں کوئی مشکل گل تے نہیں کیتی؟ تے جے ایتھے بھی مشکل ہی لگنی ہے تے اللہ جانے وہ کیڑا تھاں ہے جتھے آسان لگنی. اور جڑے اپنے بھرا ہون انہاں دا خاص خیال رکھیدا ہوندا ہے، بھاویں وہ کیویں دا بھی ہوے، لوکاں سامنے انہوں چنگا ہی ظاہر کریدا ہے، وہ دی عزت ہی کریدی. کی سمجھے تسی؟ ہاں تے گل چنگی لگے نہ لگے پھر بھی سبحان اللہ، آن والے مہمان دی عزت ہوندی. مینوں پتہ لگے گا میں بھراواں کول گیا سا تے تانوں بھی پتہ لگے گا بھرا کو آیا سی، مل کے کہو سبحان اللہ. نور اور کتاب مبین، واو حرف عطف نے مغایرت کر دیتی. پہلو چیز اور ہے، بعد میں چون والی چیز اور ہے. تو پہلی چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. کیوں؟ میں کوئی لمبے چوڑے حوالے نہیں دواں گا، صرف جلالین شریفین پڑھ کے دیکھ لو. کی مراد نور تو ہون نبیو صلی اللہ علیہ وسلم، بزادی شریف پڑھ کے دیکھ لو، وہ دے وچ بھی نور تو مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. خازن شریف نو پڑھ کے دیکھ لو، وہ دے وچ بھی مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. تسی تفسیر تحاوی شریف پڑھ کے دیکھ لو، جناب والا تفسیر تبری شریف پڑھ کے دیکھ لو، وہ دے وچ بھی نور تو مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. تفاسیر دی ایک لسٹ اٹھاؤ، جتھے بھی قد جاکم من اللہ نور دے الفاظ ہوں گے اس تو مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہے. کتاب مبین تو مراد کتاب مبین قرآن پاک ہے. رب العالمین نے ایک ترتیب سمجھا دیتی، پہلے نبی پاک دا ذکر کیتا، بعد میں کتاب مبین دا ذکر کیتا. گویا عقل والے واسطے نشانی ہے کتاب مبین اُنہ چر تک سمجھ نہیں آئے گی جنہ چر تک نور والے نبی نال تعلق نہیں ہوئے گا. جنہ چر اس نور والے نبی دا نور دل وچ روشن نہیں ہوئے گا، جنہ چر اس نور والے نبی دے نور نال سینہ منور نہیں ہوئے گا، اُنہ چر تک قرآن سمجھ نہیں آئے گا. نہیں تے ایم ایم دے بھی بدبخت ہے نے، کلمہ بھی پڑھ دینے، قرآن بھی پڑھ دینے، حدیث بھی پڑھ دینے، لیکن نبی پاک دی ذات دی شان اور مقام اور مرتبہ نظر نہیں آندا. بلکہ ایڈے ایڈے بدبخت نے جتھے نبی پاک دی شان والیاں آیتاں ہوندیاں اوتھے نیندر آن لگ پیندی، اوتھے باسیاں آن لگ پیندی ہے، اوتھے جناب والا طبیعت وچ عجیب جے مروڑ اٹھن لگ پیندے نے. پر جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور مبارک تو فیض حاصل کیتا، اپنے دل نو منور کیتا، اپنے دل نو روشن کیتا، پھر انہاں جدو قرآن پڑھیا پھر نظر کی آیا اے شدہ مدہ زیرہ زبرہ سب شان اوٹی وچ آئیاں، آما لوکا خبر نہ کائی خاصا رمضان پائیاں. پھر قرآن دی آیت پڑھتے جاندے نے نبی پاک دی شان تے مقام نظر آندا جاتا ہے. پھر قرآن دی آیتاں پڑھتے نے نبی پاک دی شان، معجزات، کمالات، فضائل، خصائص اور آپ دی جناب والا شمائل قرآن حدیث دے اور آپ تے انج روشن ہوندے نے جویں دن سورج نظر آندا ہے، جویں رات وچ نظر آلیاں نوں تارے تے چند نظر آندا ہے. ایویں قرآن پڑھتے جاؤ گے تے نبی پاک دی شان بھی نظر آندی جائے. خود مصنف عبد الرزاق اس کتاب وچ حدیث شریف لکھی، اور کون نے؟ حضرت امام بخاری اور حضرت امام مسلم دے دادا استاد جنہاں دے حدیث نقل فرمایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں حضرت جابر رضی اللہ تعالیٰ نے سوال کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تے فرماؤ رب العالمین نے کائنات میں سب تو پہلو کیڑی چیز نو پیدا کیتا ہے؟ کیڑی چیز نو پیدا کیتا ہے؟ اور میں کیا صحابہ اکرام ساڑھے واسطے بڑی نعمت نے، کوئی صحابہ نو مننے یا نہ مننے وہ دا اپنا فیل ہے، لیکن ساڑھے واسطے صحابہ اکرام کسی نعمت تو کٹ نہیں. کیوں؟ انہوں نے نبی پاک نو گلہ پوچھ پوچھ کے ساڑھے واسطے آسانی کر دیتی.
आओ मुसलमान भाइयों, खुद जनाब जाबर रदी अल्लाह तआला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह विच अर्ज कर देने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ए फरमाओ रब्बुल आलमीन ने कायनात में सब तो पहले केड़ी चीज पैदा की थी? मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जनाब जाबर दा सवाल सुनिया है। मेरे नबी पाक ने फरमा दिता, फरमाया जाबर किसे भलेखे विच ना रहा जे, किसे जनाबे वाला बहम विच ना रहा जे। इन्नल्लाह ताला कद खालका कबल लशियाए नूरा नबी का। ए जाबर मेरे कुल सवाल करने वाले, ए मेरे प्यारे साहबी जाबर पूछ दो रब्बुल आलमीन ने सारे तू पहले की बनाया? फरमाया ए जाबर सुन लो, मैं अल्लाह दी बारगाह विच उदों भी नबी सा, अल्लाह ने मैनू उदों तखलीक फरमाया सी जिदों ना जनाबे वाला आसमान सी, ना जमीन सी, ना चंद सूरज, ना तारे, कोई शय भी मौजूद नहीं सी। सारे तू पहलू रब्बुल आलमीन ने पैदा कीता है ते जाबर तेरे नबी दे नूर नू पैदा कीता है, तेरे नबी दे नूर नू पैदा कीता है। जिदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नूरे मुबारक बनया है, आप दे नूरे मुबारक विच रब्बुल आलमीन ने आसमान बनाया है, ये जमीन बनाई है, आसमान जनाबे वाला तारे बनाए ने, चंद बनाया है, सूरज बनाया है। इंज कह लो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आउण तो पहलू सारी कायनात उत्ते अंधेरा सी। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने, नूरे अज़ली चमकिया गायब हनेरा हो गया, नूरे अज़ली चमकिया गायब हनेरा। ये तुसां अगे इहो काम ही करना है ते आवाज़ां जेड़ियां ने वो हुण तुसीं सुना दो किवें किवें दियां ने, ठीक है? और मैं समझना आवाज़ भी उससे दा फायदा है जिहड़ी नबी पाक दे जिक्र विच खुले। जेड़े बंदे नबी पाक दा जिक्र कर लेंगे कंजूसी करते हैं, फिर तुसीं उन्हां दी आवाज़ां सुनते रहिंदे हो किवें किवें दियां हो जांदियां ने। जेड़े नबी पाक दा जिक्र खुश हलानी नाल करते ने, सुभान अल्लाह, रब्बुल आलमीन उन्हां दे आवाज़ विच भी बरकत पांदा, उन्हां दे चेहरिਆਂ विच भी बरकत पांदा। ये मैं कभी भी नहीं कहा कि एडी उच्ची पढ़ो मदीने तक आवाज़ जावे ना, मेरा अकीदा है मदीने वाला आप सुनदा है, बस पढ़ना चाहिए मिल के एक बारी मिठी मिठी ते जनाबे वाला मठी मठी आवाज में मिल के कह लो, नूरे अज़ली चमकिया गायब हनेरा गया, नूरे अज़ली चमकिया गायब हनेरा हो गया, कमली वाला आ गया था सवेरा हो गया, कमली वाला आ गया था सवेरा, नूरे अज़ली चमकिया चमकिया चमकिया, नूरे अज़ली चमकिया चमकिया, नूरे अज़ली चमकिया गायब हनेरा हो गया, कमली वाला आ गया था सवेरा। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रब्बुल आलमीन ने कुरान में फरमाया है, ए नबी नूर है। मेरे नबी पाक ने अपनी जुबान फैज़ तर्जमान विच फरमाया, सारियां तो पहलू रब्बुल आलमीन ने जाबर तेरे नबी दे नूर नू पैदा कीता। मैं क्या इधर उधर पुछण दी बजाए जिन्हां दे घर नबी आया है उन्हां नू पुछ लवो। इधर उधर पुछोगे मुमकिन है किसी नू तासुब होवे, किसी नू कोई वैर होवे, वो गलत बयान नहीं कर दें। जिन्हां दे घर आया है उन्होंने पुछो, पूछया अम्मा जान ये दसो जदों ये नबी आया है ते की है? फरमाया खराजा मिन्नी नूर,
خارجہ منی نور ادات لہو قصور الشام جدوں آیا بے میری گود وچ آیا بے تے نور آیا بے اینا نور آیا ہے کہ میں اپنے بند کمرے وچ بہ کے شام دے محلات ویکھ لینے اللہ نے کیا نور کیا بولو تو صحیح نا اور نبی پاک نے خود کی فرمایا نور اور جنہ دے کار آیا اما آمینہ سلام اللہ علیہا نے کی فرمایا نور تے جنہ دے بستر اتے نبی پاک تشریف لے گئے انہوں نے پوچھ لو ایک ہی سن سیدہ عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے کہ میں کپڑے سینے سن تے سوئی کوئی نہیں سی تے میں حضرت اسماء بنت امیس کو جا کے سوئی ادھاری مانگ کے آندی تے آپ فرما دیا میں کمرے بہ کے کپڑے سی رہی تے میرے ہتھوں سوئی ڈگ پئی کی ڈگ پئی سوئی ڈگ پئی آپ فرما دیا میں لب دی رہی میں لبھی کوئی نہ کیوں ادو بجلی دا نظام تے ہوندا کوئی نہیں سی ادو تے چلدے سن دیوے کی سمجھے ہو کوئی آگ دا انتظام کر کے کوئی روشنی کر لینی تو او آپ فرمان دیا میرے ہتھوں سوئی ڈگ پئی میں پریشان ہو گئی میں لب دی پئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے نور کمال دے نال میرے کمرے وچ جلوہ گار ہو گئے حضرت عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میری سوئی ڈگ پئی میں پریشان میں جناب والا پریشان کپڑے بھی سینے نے واپس بھی کرنی ہے لیکن مسلمان بھائیوں جناب اما عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے سوئی ڈگ پئی میں پریشان سوئی لب دی نہیں پئی میں ادھر چاک مارنی ہے لیکن سوئی نہیں لبی ہلے میں پریشانی دے عالم وچ ویندی پئیاں ادھر دروازہ کھلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم جلوہ گار ہوئے نے نبی پاک نے مینوں ویکھیا تے مسکرا پئے نے فرمایا اے عائشہ کیڑی گل تو پریشان ہو آپ فرمانیاں نے ہلے میں نبی پاک نو دسیا نہیں میں کیڑی گل تو پریشان نبی پاک صلی اللہ علیہ وسلم مسکرائے نے آپ مسکرائے نے آپ دے دندان مبارک وچ نور دیاں شواواں نکلیاں نے ایک شوا میری سوئی تے پئی ہے میری سوئی لب گئی ہے ایک شوا میری سوئی تے پئی ہے میری سوئی چمکن لگ پئی میں سوئی جناب والا اٹھائی کلندر لاہوری علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ دا جناب والا قلم اٹھیا آپ نے سواقے نو جناب والا اپنے شعر میں نقل فرمایا آپ فرماندے نے سوز نے گم شدہ ملتی ہے تبسم سے تیرے سوزن کیا جانتا ہے سوئی نو کنو کیا جانتا ہے سبحان اللہ کنو کیا جانتا ہے سوزن کیا جانتا ہے سوئی نو تو علامہ اقبال قلندر لاہوری نے بڑا سونا فرمایا سوز نے گم شدہ ملتی ہے تبسم سے تیرے سوز نے گم شدہ ملتی ہے تبسم سے تیرے رات کو صبح بناتا ہے اجالا تیرا رات کو صبح بناتا ہے اجالا تیرا سوزنے گم شدہ ملتی ہے تبسم سے تیرے رات کو صبح بناتا ہے اجالا تیرا رات کو صبح بناتا ہے اجالا تیرا رات کو صبح سبحان اللہ تو رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نو نور بنا کے بھیجا ہے اور صرف نور ہی نہیں بلکہ نور ہدایت بھی بنا کے بھیجا ہے آؤ آج جس ربیع الاول شریف دے اس دن دے اتے ذرا غور کریے کہ رب العالمین نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو نور بنایا ہے اور اسی اس نور مبارک کو نور دا فیض کنہ کو لے رہے ہیں اور آپ دی ذات نو نور ہدایت بھی بنایا ہے آپ ساڑھے واسطے ہدایت بھی بن کے آئے نے اسی اس نور ہدایت کو ہدایت والا نور کنہ کو لے رہے ہیں تے جے روشنی ہوئے سورج چمکدا ہوئے
تو کوئی بندہ کمرہ بند کر کے دروازہ بند کر کے نیرے چ بوے تو یہ نور دا کوئی قصور نہیں، یہ ساڈا اپنا قصور ہے کہ اسی روشنی لینا نہیں چاہتے۔ دوستان محترم، اس وقت دنیا تے جس قدر فتنے سر اٹھا رہے ہیں، جس طرح دے جہالت آلے سکالر دنیا تے چھائے پھیر دینے، وہ دی وجہ کی ہے کہ اہل نور نے اس نور والے نبی کو نور ہدایت لینا چھوڑ دیتا ہے۔ اسی نبی پاک کو اس ہدایت والے نور تو اپنا منہ پھیر لیا ہے، تو جدو جدو اسی اس نور والے ہدایت والے نور کو ہدایت لینا بند کر دیں گے، یاد رکھو پھر گمراہی، تباہی، ذلت ساڈا مقدر بن جائے گی۔ دین دے طالب علم ہون دے ناتے ساڈے اتے لازم ہے اس نور والے نبی دے نال تعلق رکھ کے اپنے سینے نو منور کریے اور نور ہدایت نال نور لے کے کائنات وچ اس ہدایت دا بول بالا کر دئیے۔ آؤ دعا کریے کہ رب العالمین ساڈی اس مادر علمی جامعہ قادریہ رضویہ رب العالمین دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے، اور جتنے بھی اساتذہ کرام علم دی روشنی پھیلا رہے ہیں رب العالمین تمام دے علم و عمل بھی صحت و تندرستی بھی برکات عطا فرمائے، اور قبلہ صاحب زادہ صاحب نے رب العالمین آپ نو صحت و سلامتی اور رب العالمین آپ نو طاقت و ہمت عطا فرمائے کہ آپ اس دین دی شمع نو لے کے گلی گلی کوچا کوچا جان، اور جتنے بھی معاونین جامعہ قادریہ رضویہ دے نال تعاون کر دینے رب العالمین تمام دے رزق وچ برکات عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔